میرے سونے توجہ کرو نا، اج بندہ جناب ہر جڑا بندہ 1000 کماندا ہے او جناب لاکھاں دے اندر کمان دا سوچدا پیا ہے، جڑا بندہ لاکھاں نو کما رہا ہے او کروڑاں نو کمان دا سوچدا ہے، جڑا کروڑ کما رہا ارباں نو کمان دا سوچدا پیا ہے، جڑا بندہ ارباں پیسے کماندا ہے او خرباں نو کمان دا سوچدا پیا ہے، یعنی بندے دی خواہش بڑھدی جاندی ہے، جڑا بندہ لاکھاں کماندا ہے او کہندا میں جناب ہن کروڑاں نو کما لواں، جڑا کروڑاں کماندا ہے کہندا میں ارباں نو کما لواں، جڑا ارباں پیسے کماندا ہے کہندا میں خرب پتی بن جا، جڑا لاکھ پتی او کروڑ پتی بنن دا سوچدا پیا وے، جڑا کروڑ پتی ہے او ارب پتی ہون دا سوچدا پیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا دنیا والیو گل سنو نا، اللہ فرماتے نے کائنات دے لوگو سورہ عادیات دے اندر فرمایا وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْلِ لَشَدِيدٌ، فرمایا بے شک انسان اپنے مال نال بڑی سخت قسم دی محبت کردا ہے۔ میرے سونےو اے تے بندے دی خواہش جڑی ود دی جاندی ہے جدی بریک ہی کوئی نہیں۔ آقا فرماندے نے اگر بندے نو 2 احد پہاڑ جننے سونے دے مل جان، احد پہاڑ جنہ سونا مل جائے تے بندہ تیسرے احد پہاڑ دی خواہش تے آرزو کرے۔ اس واسطے میرے محترم بھائیو اونا کو لے لئیے جنی کو زندگی گزر جائے، اونا کو لے لئیے اپنا سامان، اونا کو ذات راہ پکڑیے جدے نال ساڈی قبر خراب نہ ہو جائے، اونا کو مال کمائیے تے سانبیے جندے نال ساڈی آخرت خراب نہ ہو جائے۔ آؤ میں پیغمبر دی صحیح البخاری دی حدیث پڑھن لگا، کتاب الرقاق دے اندر آندی ہے ان ابن عمر قال اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمنکبیہ فقال کن فی الدنیا کانک غریب او عابر سبیل۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑواں، میرے پیغمبر نے فاخذ رسول اللہ بمنکبیہ، اللہ دے پیغمبر نے میں عبداللہ بن عمر دے کندیاں نو پکڑیا تے فرمایا عبداللہ بن عمر فقال کن فی الدنیا کانک غریب، فرمایا او عبداللہ بن عمر گل سن زندگی انج بسر کر جویں کہ مسافر پردیسی زندگی بسر کردا ہے، جویں پردیسی اپنی سفر گاہ نو جاندیاں کدی دل رستے اندر نہیں لگاندا۔ اے بنی آدم اپنی زندگی دا سفر کردیاں رستے اندر دل نہ لا بویں، اپنی قبر تے آخر تک پہنچ دیاں اپنی جنت دے سفر تک پہنچ دیاں زندگی دا جناب حصہ گزار دیاں حالت دے سفر دے اندر کدرے اپنیاں نمازاں جناب پڑھیاں ضائع نہ کر لویں، اپنا قرآن پڑھیا ضائع نہ کری۔ عبداللہ بن عمر انج زندگی گزار جویں پردیسی گزار دینے تے یا جویں کوئی مسافر گزاردا ہے۔ پردیسی ہووے جڑا رہن دے آوے کسی دور علاقے میں جا کے، مسافر ہووے جندے کول چند ایک چیزاں نے ذاتے راتیاں سفر نو گزارن واسطے انہیں کدی اپنا تھان ٹکانا رستے اندر نہیں